اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اگر کوئی بندہ چاہتا ہے کہ میں معاشرے دے وچ باعزت ہوا، محترم ہوا، تو فخر کائنات تاجدار ولایت امیر المومنین علی بن ابی طالب فرماندے نے کہ اگر تساں معاشرے دے وچ باعزت ہونا چاہتے ہو، محترم ہونا چاہتے ہو، تو تساں میری ان چار گلاں تے عمل چ کرو تو تہاڈی عزت جانے تے نالی جانا۔ تو میرا محترم، میرے قبلہ، وہ گلاں ہن کیڑیاں جنہاں تے عمل اساں چ کریے تو ساڈی عزت عظام میں میرا بادشاہی بنتا ہے۔ تو میرا محترم، میرے قبلہ، میرے حضور، میرے بادشاہی فرمایا ہے کہ دوران عبادت، وقت عبادت دل تے قابو رکھو۔ دوران عبادت، وقت عبادت دل تے قابو رکھو۔ دسترخوان تے بیٹھ کے ہاتھ تے قابو رکھو، تے محفل چ بیٹھ کے زبان تے قابو رکھو۔ یعنی گل او کرو جس دے کرنے نال کسی دا فائدہ ہوئے، نقصان نہیں۔ گل کرن سے پہلے اس نو توڑ لو، اس دا وزن کر لو۔ چوتھی گل میرے بادشاہ نے بڑی پیاری کیتی ہے۔ میرے بادشاہ نے فرمایا ہے کہ پرائے گھر چ بیٹھ کے، کسی شریف گھر چ بیٹھ کے ہاتھ تے قابو رکھو۔